آپ جو حضور دا کلمہ پڑھ دو حضور دے کام آپ کو پسند ہم دیں یا کہنی ہم دے سہی و یار کیوں نہ من اللہ فرمین دے اے میں مدنی کو جو بھجوا چھوڑے تو ہاڑے کتے عملی نمونہ بنا چھوڑے اور میرے مدنی دی صورت بھی دکھے جو سیرت بھی دکھے جو میرے مدنی دے نقش قدم تے چلے جو مسلمانوں کے منو اکھے ساری کنو سونی شکل میرے حضور دی تے گھومے کلوڑے عشق والے نور دی مسلمانوں حضور دے عاشقن جڑے او آدن و تو تا مدنی دا عاشقیں و کونینت مشہور مثالے کائنات چو کھلیا حالے مجنوں دا دل لیلہ دے نال سبحان اللہ لوگ آدم دیتے ویسی حضور دے منبر تے لیلہ مجنوں جنگالی کریں دو لیکن کاملہ دن وے ایکن مجازی محب محبوب بہن حقیقی محب محبوب او تا مجازی انہیں دا عشق بھی دیکھ تو تا حقیقی محبوب دا محب ہی اپنا عشقی تا دیکھ حضرت حاجی شاسی رحمت اللہ علیہ فرمیدن جری لیلہ نال مجنو دل لئی ودہا رنگ دی ساملی ہے اکے پیو سمجھائیوس اکل نہ آئیوس استاد سمجھائیوس تے اکل نہ آئیوس ساری کو مجبور تھی نسائیوس افس و ظاہر بھی نگاہ تو کو خوب کتاب گمراہ آنکھیں ساری کو سمجھایا مجبور تھی ساری کو ڈسایا اے حضرت حاجی شاہ سندھ شیر سبحان اللہ آپ فرمین دن لوگے آتھا مجنوں کو تیری لیلہ سخت سیاہ ہے مجنوں پھر جواب دیتا ذرا دردوں چھک کرا ہے آنکھیں و ظاہر بھی نگاہ تو کو خوب کتاب گمراہ ہے دید ہوئے تا قسم خدا واللیل اذا یغشا ہے شب اسرات لیل قدر مازاغ کجل کالا ہے یارو مجنوں دا دلیلہ سنو آدھوا میں کچھ آدھو جو رنگ دی کالی ہے اے دسوہا شب اسرا جری میراج علی را سرکار لا مکانے تے گن حضور نماز اللہ توفہ گھنائن عدد سوہاں وحرات کالیے یا چٹیے واللیل قدر اللہ سے فرمائے قرآن لیلۃ القدر خیر من الف شہر فرمائے میں 1000 مہینے کنو افضل رات ہے عدد لیلۃ القدر دی جری رات ہے دس سوہاں میں کو کالیے یا چٹیے اکھے والے جڑا کعبہ لباس پئی کھڑے غلاف کالا یا چٹا ہے آدھے شب اسرات لیل قدر موزاغ کجل کالا ہے کعبہ کالے میں ساندر مخلوق دی سجدہ گاہے فائق اکھ حق بھی مجموع وچ لیلہ نور خدا ہے فرمائنے وے گالا جیری دل لیلہ دے پچھو مجبور ہے اندھے کتے کالوین لیلہ دی نور ہے جیڑا عاشق پاک حضور ہے اندھے کتے داڑھی مناول نماز چکاوانی حکم منظور ہے لیکن دعا مانگ اللہ نمازی بناوے مرن کنو پہلے سنت حضور دی سجاوان دی توفیق دیواوے